وسلم علیکہ یا حبیب مکان تولا مکان تے کر مکان تولا مکان تے کر حکومت مصطفیٰ دیئے مکان تولا مکان تے کر حکومت مصطفیٰ دیئے جتھوں مجرم بری ہوں دل عدالت مصطفیٰ دیئے جتھوں مجرم بری ہوں دل عدالت مصطفیٰ دیئے سخاوت روز کرتی ہے طواف گنبد خضرا سخاوت روز کرتی ہے طواف گنبد خضرا گدانو بادشاہ کرنا عیادت مصطفیٰ دیئے گدانو بادشاہ کرنا عیادت مصطفیٰ نبی ہووے ولی ہووے عمر ہووے علی ہووے خدا تو بعد ہر ایک نو ضرورت مصطفیٰ دیئے خدا تو بعد ہر ایک نو ضرورت مصطفیٰ کھڑے نے مقتدی پڑھ کے نبی اکساں دے وچ سارے اے خوش نے ایس گلیوں تے امامت مصطفیٰ دیئے تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حق بشیر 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 یا بشیر یا بشیر سچ بشیر یا بشیر اے خوش نے ایس گلیوں تے امامت مصطفیٰ دیئے جتھوں مجرم بری ہوں دل عدالت مصطفیٰ